الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. बिना मुर्शद लबड़ा कोई नहीं ते चन में भी मुर्शद पढ़या बिना मुर्शद लबड़ा कोई नहीं ते चन में भी मुर्शद पढ़या बुझ गए सारे डीवे बत्तियां मक्के अरब दा चन जदों चढ़े
ٹوٹے کنگرے تے آتش کدیں بجھ گئے ٹوٹے کنگرے تے آتش کدیں بجھ گئے او میرا پیر مکے جد وڑیا جو پیر عزیزی نبیاں دا میں پلہ اس دا پھڑیا میرا پیر ادو تک بولدا نہیں میرا پیر ادو تک بولدا نہیں جے تائیں رب وہی نہ گھلے اون دی گل خدا دی گل بن دی گل گھوٹ کے بلے پلے تے سارے نبیاں تے رسولاں وچ اوندی ہو گئی بلے بلے عزیزی رب تو گھٹ تے ود جگ تو باقی دنیا تھلے تھلے اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریانو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ درود چھل ہونی چاہیے دی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا پیارے بھائیوں میں مشکور ہاں شکر گزار ہاں ممنون ہاں دعا گو ہاں اونا دوست احباب دا جڑے ماشاءاللہ ہر سال رونق لاندین اور اللہ پاک دی توفیق و رحمت دنار اس سال بھی بھرپور کامیابی دنال کانفرنس جاری و ساری ہے اللہ انہا دی محنت اپنی بارگاہ دی اندر مقبول و منظور فرمائے صاحبزادہ خبیب شاہ صاحب محترم جناب مسلم شاہ صاحب دیگر احباب جنہیں میں تعاون کرنالے اللہ ثابت اپنی رحمتاں اور برکتاں دے نزول فرمائے ماشاءاللہ کانفرنس دے اندر تیسری مرتبہ میں نو حاضری دی سعادت حاصل ہوئی ہے تو ویسے میں چیلے کی چوتھی واری آیا کھڑا کانفرنس تو علاوہ بھی ایک باری تساں پیار کیتا ماشاءاللہ تسی بھی بڑے عظیم بندے ہو بڑے محبت آڑے ہو بڑے پیار آڑے ہو کون کندھے مگر آمدہ ہے تو انو رب دا پیار لے کے آیا ہے یا سونے مصطفیٰ دی محبت لے کے آئیے میں مسافر بندہ توڑے واسطے ترائے دعاواں کرساں اس تو وڑیاں میرے کول دعاواں کوئی نہیں اللہ مرنا صاحب نے ہے جدو اسی مریے سانو عذاب قبر تو محفوظ فرما اللہ کل قیامت تاڑے دن کوئی سایہ نہیں ہوئے گا سانو صاحب نورش عظیم دا سایہ نصیب فرما گرمی دی شدت دے نال بڑی پیاس لگی ہوئے گی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کوڑ حوض ہوئے گا جڑا ایک گھٹ پانی دا پی لے گا 50,000 سال تک پیاس نہیں لگے گی نصیباں تے مقدرانے کرماڑ لوگ ہون گے جنہاں نو سونے چاندی دے برتنج پانی پلایا جائے گا اللہ میں دعا کروان تے بڑی وڈی کروان سنیند ویڑے دا سر کوئی نہیں ہوندہ آمین آنکھ لوے آئے اللہ سانو سونے چاندی دے برتنہ چ پانی نہیں چاہی دا محبوب دے خشبو آڑے بک چ پانی نصیب فرما دے گلاں کرنیاں تو اڈے نال ترائے کنیاں گلاں ودھا لویے کہ گھٹا لویے گلاں کنیاں کرنیاں ترائے
پہلی گل انسان دی نیچر اور انسان دی فطرت ہے کہ عمر دے کسے بھی حصے دے اندر بندے نو کسے نال بھی پیار اور محبت ہو جاندی ہے۔ پہلی گل تھانوں یہ دسنی ہے بھئی آپاں پیار کرنا کندے نال ہے۔ مڑ شاید کہ تواڈے ذہن وچ سوال بھی اسی بھئی اس ہستی نال پیار کیوں کرنا ہے؟ تے دوئی گل میں تانوں یہ دسنی ہے بھئی اس ہستی نال پیار کیوں کرنا ہے، کیوں تے انشاءاللہ تقریر کرانگا۔ تے تیسری گل تواڈے نال یہ کرنی ہے بھئی جس ہستی نال پیار کرنا ہے کیوں کرنا ہے، تے تری گل یہ کرنی ہے بھئی اس ہستی نال پیار کیویں کرنا ہے۔ یہ ترائے گلاں کر کے انشاءاللہ میں تواڈی جان چھڑ دیاں گا۔ دعا کرو کہ اللہ مینوں حق پاک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ سن کے سنا کے سانو سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تسی محبت دے نال سبحان اللہ پڑھو، میں سونے رب دا سونا قرآن پڑھا۔ ہونا تا تانوں پتہ لگ جانا چاہیے بھی اسی کنی اکتری واری تا میں آیا کھڑا، اچھی پڑھو سبحان اللہ۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ سونے رب دا سونا قرآن تواڈے سامنے قرآن کریم دی ایک آیت کریمہ پیش فرمائی ہے۔ قرآن مجید ایسے دی اندر پہلا لفظ آیا کل دمانا کہہ دیجئے، یعنی اللہ میرے نبی نو آڈر دے رہے ہیں، اللہ میرے نبی نو حکم دے رہے ہیں، اللہ میرے نبی نو آکھ رہے ہیں کہ اے میرے سونے نبی جی اس گل نو لوگاں تک پہنچا دیں۔ یارو سونیاں تیری زبان تو قربان جاواں، سونیاں تیرے تکرار تکلم تو قربان جاواں، سونیاں تیری مٹھی بولی تو قربان جاواں، سونیاں تیرے انداز تکلم تو قربان جاواں۔ اللہ شہن شاہ دا شہن شاہ رب دا دل کرندہ کلام میرا ہووے تے زبان میرے مصطفیٰ دی ہووے، کلام میرا ہووے زبان میرے مصطفیٰ دی ہووے۔ میرے سونے نبی آدھنے اللہ جی لوگاں تک کیڑا پیغام پہنچاڑے۔ اللہ فرماندے نے ان کنتم تحبون اللہ، اگر اللہ دی محبت لینا چاہتے ہو، اگر اللہ دا پیار لینا چاہتے ہو، اگر اللہ دے محبوب بننا چاہتے ہو، اگر اللہ دے پسندیدہ بندے بننا چاہتے ہو کہ اللہ تانوں لائک کر لوے تے کرنا کی ہے فاتبعونی یحببکم اللہ، میرے پیروی کرنی ہے، سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دی پیروی کرنی ہے، میرے سونے نبی محمد کریم درستے دے چلنا ہے۔ ہون یارو دو لفظ استعمال ہوندے نے، ہون تساں بڑی توجہ کرنی ہے۔ بلوچ دی آنکھ وچ آنکھ پا کے تساں گل سننی ہے، آنکھ بھی میرے لئے ہوئے، کان بھی میرے لئے ہوئے، دھیان سماعت بھی تے ویکھنا تسی مینوں ہے، اٹھینا باڑا نہیں ہے، ہون بس بہ کے گلاں سننی ہے۔ آئے جناب دو لفظ استعمال ہوندے نہیں، ایک لفظ اطاعت ہے تے دعا لفظ اتباع ہے۔ ہون اطاعت کنوں آدھے نے،
او کام جڑے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے زندگی میں کیتے نے تے لوگانو انہاں دا کماں دا کرنا دا میں حکم فرمایا ہے انہاں نو جناب اطاعت دینے جی میں مثال دے طور دے میرے نبی نے آبی 5 نمازاں پڑھیاں تو لوگانو بھی انہاں نمازاں دا حکم فرمایا انہوں اطاعت دینے میرے نبی نے بھی رمضان دے روزے رکھے نے تو لوگان بھی رکھن دا حکم فرمایا ہے انہوں اطاعت دینے میرے نبی نے زندگی میں حاج کیتا ہے تو لوگان بھی آکھیا کہ صاحب استطاعت حاج فرد زندگی ہے کباری انہوں اطاعت دینے اطاعت کرنی ہے اطاعت لازمی ملزوم ہے لیکن اسے کریمہ دے اندر لفظ اطاعت نہیں آیا بلکہ لفظ اتباع آیا ہے اور اتباع کنوں دینے ویسے تا اطاعت تا اتباع دونوں ہی کے معنیاں استعمال ہوں دینے لیکن انہاں دے ایک چھوٹا جاتے بریک جا فرق ہے اتباع ہونوں دینے جڑے کام میرے نبی نے زندگی میں کیتے نے لیکن کرنا دا حکم نہیں فرمایا انہوں اتباع دینے مثال دے طور دے میرے سونے نبی محمد کریم نے تہجد دی نماز پڑھی ہے لیکن لوگانوں دا حکم نہیں فرمایا کہ اگر تہجد دی نماز نہیں پڑھو گے تے گناہ ہوئے گا داخلہ جہنم میں جو جائے گا آنکھیاں نہیں ہے اے تہجد دی نماز نفلی نماز فضیلت بڑی ہے لیکن نماز فرض نہیں ہے دوسری دنوں مثال دے ماں جی میں میرے سونے نبی محمد کریم نے ہر ویڑے مسواک دیئے ہر نماز تے مسواک دیئے فجر لے مسواک دیئے ظہر لے مسواک دیئے عصر لے مسواک دیئے مغرب لے مسواک دیئے عشاء لے مسواک دیئے تہجد لے مسواک دیئے اشراق لے مسواک دیئے گھر جو نکل دیا مسواک دیئے گھر وچ داخل ہوں دیا مسواک دیئے جنگ تے جان دیا مسواک دیئے جنگ تو واپسی تے مسواک دیئے بستر تے لیٹ دیا مسواک دیئے بیدار ہوں دیا مسواک دیئے ہر ٹائم میرے سونے نبی محمد کریم نے مسواک دیئے لیکن لوگوں نے مسواک دا حکم فرمایا نہیں ہے انہوں اتباع دینے آدھنوں تیسری مثال دیوا میرے سونے نبی محمد کریم نے زندگی دے کسرت نار سر تے پگڑی رکھی ہے میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم نے لیکن اینی آنکھیاں اگر پگڑی رکھو گے تے جنت چ جاؤ گے نہیں رکھو گے تے جہنم چ جاؤ گے انہوں اتباع دینے ہون یارو اطاعت کرنی ہے اطاعت بجھے ہوئے لازمی ملزوم ہے کرانگے تے جنت چ جاؤں گے نہیں کرانگے جہنم چ جاؤں گے اطاعت کرنی ہے لازمی ملزوم ہے دل نامنی مڑوی اطاعت کرنی ہے دل مندوں میں مڑوی اطاعت کرنی ہے لیکن ست کریمہ دی اندر لفظ اطاعت نہیں آیا بلکہ لفظ اتباع آئے ہونا آپ تا نبی نے کام کیتے نے لیکن لوگانو کرن دا حکم نہیں فرمایا ہونا اتباع کھڑا بندہ کرے گا اے میرے نبی دی پیروی کھڑا بندہ کرے گا او کام کھڑا بندہ کرے گا جنہ کمہ دا میرے مصطفیٰ نے حکم فرمایا نہیں ہے او بندہ کرے گا جنہوں ڈھیر سارا نبی نال پیار ہوئے گا جنہوں ڈھیر ساری نبی نال محبت ہوئے گی جنہوں ڈھیر ساری نبی دے نال دل لگی ہوئے گی ایک تینوں چھوٹی جی مثال دے ماتا کہ تینوں سمجھ آوے جڑے جناب علامہ حبیب الرحمن جزدانی شہید رحمہ اللہ تعالیٰ نال پیار کر دینے جڑے خدا با انہاں نال محبت کر دینے تے انہاں طرح آواز بنا دینے انہاں دے طرح انداز بنا دینے انہاں دے طرح اشعار پڑھ دینے بلکہ انہاں جی میں ہاتھ دے اشارے کی دینے او میں ہاتھ دے اشارے کر دینے بلکہ انہاں جی میں دی جناح کہیں پر رکھی آئی او میں دی جناح کہیں پر رکھ دینے انہاں دی نظر کمزور آئی تے انہاں اینک لائی ہوئی آئی ہونے دی نظر کمزور ناویوں میں تے اینک لا لیندہ ہے میں پوچھنا اے میں کیوں کرنا ہے آدھا مینو یزدانی صاحب نال پیار ہے تاکہ بندے ویکھ اکھن آواز بھی انہاں دے نال دیئے تے صورت بھی انہاں دے نال دیئے
جناب اینک بھی انہاں دے نال دیئے تے ٹوپی بھی انہاں دے نال دیئے پتہ چلیا جندے نال پیار ہوندے اوندیاں بندے صورت نو اپنا دینے اوندی بندہ سیرت نو اپنا دے اوندیاں اداماں نو بندہ اپنا دے اوندیاں گلاں باتاں نو بندہ اپنا دے محبت ہوئے گی تے اتباع ہوئے گی محبت نہیں ہوئے گی تے اتباع نہیں ہوئے گی ہن اساں محبت کھندے نال کرنی ہے میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم جا رہے نے تے نال میرے نبی دے کہ یار بھی جا رہے ہیں میرے نبی آدھنے اے یارا منو اے تا دس میرے نال کیڑا پیار کرنا ہے میرے نال کتنی محبت کرنا ہے تے نبی دا یار آدھا ہے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ آدھنے سونیا ماں نالوں زیادہ منو تو اڈے نال پیار ہے باپ نالوں زیادہ منو تو اڈے نال پیار ہے رشتہ داراں نالوں زیادہ منو تو اڈے نال پیار ہے بیوی بچیاں نالوں زیادہ منو تو اڈے نال پیار ہے تے میرے نبی نے فرمایا عمر دس اپنی جان تو ود کے پیار کرنے کے نہیں کرنا ہن عمر سیابا ساڈے طرح خوش آمدی نہیں آڑ ہن سیابا ساڈے طرح جھوٹ بولن والے نہیں آڑ ہن سیابا ساڈے طرح کوڑے نہیں آڑ عمر دے سونیا ہر کہے تو زیادہ پیار کرنا لیکن جان تو ود کے تھوڑے نال پیار کردا نہیں آ تے میرے محبوب نے آکھیا والذی نفس بیادیہ اے عمر سن لے مینو اللہ دی قسم ہے جندے ہاتھ وچ میں محمدی جان ہے اتنی دیر تک تو مومن نہیں ہوئے گا جب تک اپنی جان تو ود کے میرے نال پیار نہیں کر لے گا اپنی جان تو ود کے میرے نال محبت نہیں کر لے گا اپنی جان تو ود کے میرے نال دل لگی نہیں کر لے گا او یارو عمر تا جان دی گل کر چھڈی آج سانو ہر شے عزیز ہے سانو مصطفیٰ عزیز نہیں ہے سانو ماں پیو پیارے نے مصطفیٰ پیارے نہیں نے سانو بیوی بچے پیارے نے سانو مصطفیٰ پیارے نہیں نے سانو رشتہ دار پیارے نے سانو مصطفیٰ پیارے نہیں نے تا جناب سودی کاروبار کیتی جا رہے ہیں تا بدکاریاں زناکاریاں شراب نوشیاں کیتی جا رہے ہیں تا بے حیائیاں کیتی جا رہے ہیں یارو پیار کرنا ہے تے میرے سونے نبی محمد کریم نال کرنا ہے محبت کرنی ہے تے میرے سونے نبی محمد کریم نال کرنی ہے ہر شے پیچھے رہ جاوے ماں پیو پیچھے رہ جاویں بیوی بچے پیچھے رہ جاویں پہلا نمبر محبت دا حقدار میرا سونا نبی محمد کریم ہے تہاڈی جاناں نالوں وی عزیز میرا سونا نبی محمد کریم ہے صلی اللہ علیہ وسلم آج اسی محبت دے پھوکے دعوے کرنے آئے آج اسی محبت دے جھوٹے دعوے کرنے آئے آج محبت واسطے حرمت رسول پر جان بھی قربان ہے اسی پمفلٹ تلا لینے آئے لیکن نبی نال پیار کرنے نہیں آئے آپ 12 ربیع الاول گزرے آئے تو سے محفلیں جو سنیا ہوئے گا تو سے مسیطہ میں جو سنیا ہوئے گا تو سے مدرسہ میں جو سنیا ہوئے گا تو سے کاٹا تے لکھیا پڑھیا تے ویکھیا ہوئے گا تو سے ٹریکٹر ٹرالیاں تے نعرے لگ دے ویکھے ہونگے غلامی رسول میں موت بھی قبول ہے لیکن غلامی رسول میں نماز قبول کیوں نہیں ہے غلامی رسول میں روزہ قبول کیوں نہیں ہے غلامی رسول میں تنو عبادت قبول کیوں نہیں ہے غلامی رسول میں فجر دی نماز بستر تے گزار دینا ہے موڑانے غلامی رسول میں موت بھی قبول ہے ظہر دی نماز اپنے کم کار چے گزار دینا ہے موڑانے غلامی رسول میں موت بھی قبول ہے عصر دی نماز جناب وام پومن واسطے کھیڑن گراؤنڈ چ چلا جانا ہے لیکن رب دے حرم دا نہیں ہے آنے غلامی رسول میں موت بھی قبول ہے ہاں مغرب دی نماز مسجد دروازیاں کو گزر کے تے گھر چلا جانا کھانا کھاون واسطے موڑانے غلامی رسول میں موت بھی قبول ہے عشاء دی نماز ٹی وی دے سامنے بیٹھ ڈرامہ تے فلم ویکھ لینا ہے رب دے گھر آ کے نماز پڑھدا نہیں ہے
ایویں فلمہ ویندہ میں نہیں سو جانا ہے مولانا غلامی رسول میں موت میں قبول ہے شادیاں تے ڈھول ماری جا رہے ہیں مولانا غلامی رسول میں موت میں قبول ہے شادیاں تے کنجریاں تے خسرے نچائیں جا رہے ہیں مولانا غلامی رسول میں موت میں قبول ہے شادیاں تے ڈھول ڈھمکے ماری جا رہے ہیں مولانا غلامی رسول میں موت میں قبول ہے شادیاں تے شراباں پیتی جا رہے ہیں مولانا غلامی رسول میں موت میں قبول ہے اوہ مسلمان گلے اگا ود گئی ہے اگے کوئی باروں عورت آکھے ڈانس کر دی آئی ہون پوتر دی شادی تے ماں نچدی نظر آ رہی ہے ہاں پوتر دی شادی تے ماں ڈانس کر دی نظر آ رہی ہے پھر دی شادی تے بہن ڈانس کر دی نظر آ رہی ہے اوہ کوئی باروں عورت آکھے ڈانس کرے باروں عورت آکھے جناب نچے انہوں کنجری تے تمہیں فاندے ہو تے ماں نکھیاں کھو گے بہن نکھیاں کھو گے ماں ڈھول دی تھاپ تے ڈانس کر دیئے آدھی میرے مائی دی کوئی روزانہ شادی ہونی ہے میرے لال دی کوئی روزانہ شادی ہونی ہے میرے بیٹے دی کوئی روزانہ شادی ہونی ہے پیو آدھا چلے گی ہر شے چلے گی موسیقی بھی چلے گی شرائع بھی چلے گی بے پردگی بھی چلے گی اسے تو بھی گلے اگا لگ گئی ہے آدھا غلامی رسول میں موت بھی قبول ہے میک اپ کروا کے دھینو میک اپ کرا کے بیوینو میک اپ کرا کے بہنو بیوٹی پارلر تو سجا گئے چنگا موبائل لے گئے اور دی فوٹو تے ویڈیو بنا گئے آدھا لا میری بہن ٹک ٹاک دے لا فیس بک دی ڈی پی دے لا اپنا سٹیٹس لا اپنی جناب پکچرہ لا تاکہ لوگانو پتہ لگ گئے اے بھی تا کوئی حسین آئے تیری خیرت کتھے گئی ہے اے پھوکیاں ناریاں نال گل نہیں برنی نارا بڑا قیمتیاں لکھنا نارے دی لاج رکھی نہیں ہے اے نارا لایا سی صحابہ کرام نے اے نارا لایا سی نبی دے جانی سارا نے اے نارا لایا سی نبی دے جانی سارا نے اے نارا لایا سی نبی دے حبدارا نے اے نارا لایا سی نبی دے تابعدارا نے جدو نارا لایا غلامی رسول میں موت بھی قبول ہے مڑ احکام بھی مننے نے تے جانا بھی دیتیاں نے اے دے نبی دا فرمان آ جاوے سونا جمعہ پڑھا دا پیوے فرمایا لوگو جمعہ میں جو چلی پھری دا نہیں ہوندہ اب عبداللہ بن مسعود کلہ تک آواز پہنچی ہے سیابی جتیاں دے ویچی بے گئے میرا محبوب دی نظر پئی ہے فرمایا عبداللہ تیری شان بڑی ہے عبداللہ تیرا مقام بڑا ہے عبداللہ تیری عظمت بڑی ہے جتیاں میں جو کیوں بے گئے آنا سوڑیا میرا مقام وڈا نہیں ہے توڑا فرمان وڈا ہے فرمایا سونیا میرا مقام وڈا نہیں ہے توڑا فرمان وڈا ہے میری ذات وڈی نہیں توڑی بات وڈی ہے میری ذات وڈی نہیں توڑی اطاعت وڈی ہے جتیاں دے وچ بہ گیا ہے تے میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم آدھنے یارا اگا آجا تے یار بیٹھا بٹھایا رڑ کے آ رہے ہیں فرمایا ایویں کیوں آ رہے ہیں آنکھیں سونیا تو سی آپ آنکھیں بے جا میں بے گیا تو سی آنکھیں اگا آجا میں اگا آمدہ پیا میں انی بھی لا فرمانی دی گل کتی نہیں ہے نہ ہوئے میں کھڑو جامات نبی دنا فرمانا بچو نہ ہو جاما میں انہوں حبدار مننا میں انہوں جانسار مننا میں انہوں دلدار مننا میں انہوں تابعدار مننا میں انہوں نبی نڑا محبت کرنا لیا مننا سیابی نے سونے دیا گھٹی پائی ہوئی ہے نبی نے آنکھیں نو لا کے ساٹھ جا اینو لا کے ساٹھ جا اینو لا دے مرد واسطے سونا حرام ہے اینی آنکھیں اینو لا کے ساٹھ دے ایو آنکھیں مرد واسطے سونا حرام ہے سیابی نے انگوٹھی لائی ہے تے زمین تے ساٹھ دیتی ہے سیابان دے نے
انگوٹھی بیوی نو دے دے آدھے نے جس شہنو نبی ناپسند نظرہ نڑوے کھلے انہوں مٹی تا کھا سکتی ہے لیکن میرے ہاتھ وچ نہیں آ سکتی ہے میرے بیوی دے ہاتھ وچ نہیں آ سکتی ہے وہ اس پیار نو حقیقی نام دیواں اس محبت نو حقیقی نام دیواں جنہ دل دا تحیہ کیتا ساڈا محمد اصلی محبت دا حقدار ہے اصلی پیار دا حقدار ہے اصلی وفا دا حقدار ہے اصلی محبت دا حقدار ہے میرا سونا نبی محمد حقدار ہے ماں قربان ہوندی تے ہو گئی ہے باپ قربان ہوندے تے ہو گیا ہے رشتہ دار قربان ہوندے نے تے ہو گئے نے مال قربان ہوندے تے ہو گئے جائیداد قربان ہوندی ہے ہو گئی ہے اور 6 ماہ دے بچے جنہ مصطفیٰ دی ذات تو قربان کر دیتے نے انہوں پیارا دینے آج کچھ نہ کر کے محب بنے پھرنے آئے داڑیاں نہ رکھ کے محب بنے پھرنے آئے نبی دی ایک گل نہ من کے محب بنے پھرنے آئے کتھو دی محبت کتھو دا پیار آ گیا زندگی دا تا اصول ہے جن دے نال پیار ہوندا ہے ان دے رنگا بندہ بندا ہے جن دے نال محبت ہوندی ہے ان دے جیسی صورت سیرت بنا دے ہو آمن دے سانگ سونے نال پیار کیوں کرنا ہے سونے نال محبت کیوں پڑھنی ہے ایک باری پڑھ دے سبحان اللہ جنہ پیار کیتا نا مصطفیٰ نال مڑ ہویا بلا کی سعد بن نبی وقاص دا پیالہ دریائے فرات وچ ڈگ پیا ہے تے سعد دے اللہ میں جو توکل کر کے گھوڑے دریا جو پائے لے تے میرا لکھڑی دا پیالہ دریا وچ ڈگ پئے اللہ جے مینوں حقیقی مصطفیٰ نال پیار ہے تے تیرے تے حقیقی تے پکا توکل تے بھروسہ ہے اے پیالہ میرے تک پہنچا دے پیالہ تردا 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 سعد بن نبی وقاص دے کھول آ گیا ہے اور رب پیالے پانیاں چو ترا سکدا ہے تے تینوں میدان محشر ترا کے جنت نہیں دے سکدا نبی دے جیڑے بھی حبدار ہوں دل آکھوا میں بندے اکاڑیوں لئی اندہ سبحان اللہ کان بھائی نشہرہ ورکا سبحان اللہ مکی پئی اچھی پڑھو سبحان اللہ ہاتھ چاہ کے پڑھو سبحان اللہ نبی دے جیڑے بھی حبدار ہوں دے نبی دے جیڑے بھی حبدار ہوں دے اوہی جنت دے سی حقدار ہوں دے اوہی جنت دے سی حقدار ہوں دے جلا کر لئیے محمد دی غلامی بولنا پے گا جلا کر لئیے محمد دی غلامی او ڈوب دے نہیں صدا او پار ہوں دے او ڈوب دے نہیں صدا او پار ہوں دے نبی دے جیڑے بھی حبدار ہوں دے فقط زہرا دے بچڑے نے جہاں تے جملہ میں دینا تو سبحان اللہ تو سننی ہے فقط زہرا دے بچڑے نے جہاں تے
محمد تے جڑے اسوار ہوندے محمد تے جڑے اسوار ہوندے نبی دے جڑے بھی غبدار ہوندے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم یارو میری پہلی گل کمپلیٹ ہو گئی ہے اسا محبت کرنی ہے تے کندے نال سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نال پیار کرنا ہے آمڑ جناب دوئی گل کرنی ہے کہ سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نال پیار کیوں کرنا ہے محبت کیوں کرنی ہے یارو جڑا بندہ بھی کسے بھی مذہب دے نال تعلق رکھنا نہ ہوے کسے بھی شہر دے نال کسے بھی قوم دے نال کسے بھی شعبے دے نال تعلق رکھنا ہوئے محبت چار اصول نے محبت پہلا اصول ہے کہ بندہ اندے نال پیار کریں دے جڑا بندہ بڑا سونا ہوئے جڑا بندہ بڑا حسین ہوئے جڑا بندہ بڑا خوبصورت ہوئے جڑا بندہ بڑا سونا ہوئے بندہ اندے نال پیار کر دے محبت دا دوسرا اصول ہے بندہ اندے نال پیار کر دے جندہ اخلاق چنگا ہوئے جندی سیرت چنگی ہوئے جندہ کردار چنگا ہوئے تے بندہ اندے نال پیار کر دے کہ میں مثال دے طور دے چنگے بیلی تے چنگے پھراؤن چنگے استاد والدین دنے بیٹا بیلی انو بنا جڑا چنگا ہے کیونکہ جڑا چنگیاں دے لڑ لگے گا چنگا ہو جائے گا جڑا پھیڑیاں دے لڑ لگے گا پھیڑا ہو جائے گا پتہ چنیا بندہ اندے نال پیار کردا ہے جیسے بندے دی سیرت چنگی ہوئے کردار چنگا ہوئے جیسے بندے دا اخلاق چنگا ہوئے محبت دا تیسرا اصول ہے کہ بندہ اندے نال پیار کر دے جندہ مقام تے مرتبہ بڑا اچھا تے بڑا بلند ہوئے جندہ مقام مرتبہ اچھا ہوئے بندہ مقام مرتبہ لے وے کہ بندے نال پیار کر دے کیونکہ بندے آدھن یار تلک فلاں بندے نال بڑھاؤ اندے تھانے کچھریاں عدالت جو لمے حد پندے نے اوکھے سوکھے ویڑے ساڑے کام آئے گا کدی سفارش دی ضرورت پئی تے ساڑے کام آئے گا پتہ چلیا کہ بندے اندے نال پیار کر دے نے جندہ مقام تے مرتبہ بلند ہوئے تے محبت چوتھا اصول ہے بندہ اندے نال پیار کردا ہے جڑا بندہ تواڈے نال وفاواں کرن والا ہوئے جڑا بندہ تواڈے نال پیار کرن والا ہوئے جڑا بندہ تواڈے نال محبت کرن والا ہوئے بندہ اندے نال پیار کردا ہے جویں مثال دے طور تے بندے تے 302 لگ گئی ہے پرچہ ہو گیا ہے انہوں جناب عمر پر سزا ہونی ہے یا جناب انہوں گولی دیا ڈرو گئے نے کوئی بندہ آوے تین دی 302 بھی ختم کروا دے وے عمر پر دی قید بھی ختم کروا دے وے تا گولی دے آڈر بھی ختم کروا دے وے تے جدو بندہ گھر آمدا ہے تے باڑا بچیاں نو بھی بھا لیندا ہے آندہ او میری اولاد اگر میرے نال پیار نے تے اس بندے نال پیار کرے آئے کیونکہ اس بندے نے تھوڑے پیو تے دیکھیتا ہے اس بندے نے تھوڑے پیو تے انسان کیتا ہے مارے جوے آئے لیکن پسانا پرتے آئے ایدے نال پیار تے ایدے نال محبت کرے آئے تے یارو کوئی بندہ زندگی دے وچ ایک باری سانجا کرے تے اسی ایڈے غیرت ماندا ہے اسی پوری زندگی ہوندی سامنے اکھاں وچھا دینے آئے ہوندے غلامیاں کرن واسطے تیار ہو جانے آئے تے یاد لے لے میرے مصطفیٰ دے ایڈے احسان نے میرے نبی نے ایڈی محبت کیتی ہے میرے نبی نے ایڈا پیار کیتا ہے میرے مصطفیٰ نے ایڈی دل لگی کیتی ہے سونے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کریں دیاں فرمایا ہے کرام
نماز میں حجرے وچ ہاتھ ماریا تے میرے مصطفیٰ نہیں نے یہ ہاتھ مار دیا یا قدم میرے ہاتھ مصطفیٰ دے پیران تے لگے نے یعنی سونے سجدے دی حالت وچ نے تے ہاتھ مار دیا تے میرے مصطفیٰ دے سینے تے ہاتھ آیا تے سینہ میں کھولدا پیا جی میں چلے تے پئی ہڈیاں کھول دی ہے جی میں چلے تے پئی ہڈیاں کھول دی پئی ہے اے میں میرے مصطفیٰ دا سینہ کھول دے تے جے میں نبی دے ہونٹاں دے نال اپنا کان لایا تے نبی دے ہونٹاں میں جو نکل لیا رب امتی جنہوں نماز جمعہ دا خیال ہے جنہوں سجدے میں جمعہ دا خیال ہے جنہوں فرض عبادت جمعہ دا خیال ہے جنہوں نفلی عبادت جمعہ دا خیال ہے جنہوں غارہ میں جمعہ دا خیال ہے جنہوں مزارہ میں جمعہ دا خیال ہے جیڑا میراج تجابے تے امت دا خیال کرے جیڑا کل میدان محشر جائے گا تو سونے نو امت دا خیال ہوئے گا اور میرے نبی دے طرح کسے بھی پیار کیتا نہیں ہے وہ جنہوں امت دا ایڈا احسان دے فرمایا جس مکان دی تو سی چھاتے سمدے ہو اگر پردہ نہ ہوئے تو تسا چھاتے نہیں سونا اے نہ ہوئے کہ نیندر چ بندہ ٹور پمدے تے کھدیں میرا امتی پردہ نہ ہون دی وجہ دے نال چھاتے تو ڈگ نہ پوے پتہ لگیا جان تیری ہے تے فکر مصطفیٰ نے فرمایا رات سونا تے ہاتھ تو کے سونا ہے کیونکہ اے نہ ہوئے کوئی شے کھا دیا کھانا کھاتا ہے حتیٰ دے کوئی مٹھی چیز لگی ہوئی ہے اے نہ ہوئے میرے امت مٹھی نیندر چ میرا امتی ستا پہ ہوئے کدیں کیڑیاں کے چاک نہ وڈلوے تے میری امتی دی نیندر خراب نہ ہوئے اور نیندر تیری ہے تے خیال مصطفیٰ نوے فرمایا اگر پیرے چ جتی پانی ہے ایک پیرے چ نہیں پانی بلکہ دوما پیرے چ پانی ہے کیوں اے نہ ہوئے ایک پیرے چ جتی پانی تے تیرا توازن خراب ہو جاوے اے نہ ہوئے تیرا گٹے دا بڑا مانا نکل جاوے تیری پیڑ نہ نکل جاوے پیر تیرے نے تے فکر مصطفیٰ نوے جسم تیرا ہے لیکن فکر مصطفیٰ نوے زندگی تیری ہے لیکن فکر مصطفیٰ نوے جدو میراج تے گئے نے تے آدنی اللہ نمازاں تا پنجا دیتیاں نے پھر لا لا کے نمازاں پنج کروا لیاں نے ایک تانوں نکڑی جی گال کر مینوں تسی کوئی شے گفٹ کرو حالانکہ ہجے تک تسی کیتا بھی کوئی نہیں لیکن کرو تے میں واپس کرنا شیری اللہ واپس کرنا کیونکہ گفٹ واپس ہوندے بندہ محبت پیار نال دیندہ نا گفٹ تے نمازاں دا گفٹ میرے سونے نبی محمد کریم نو ملیا تے بھلا دیتے ہوئے ہدیے بھی کوئی واپس کر دائے مصطفیٰ واپس کیوں کیتے نے پیار کندے ناڑے امت ناڑے انہیں پڑھ لینی آئی ماشاءاللہ نعرہ تکبیر فضل نوجوان ماشاءاللہ میرے پیارے بھائی خطیب پاکستان فاضل نوجوان محبوب عوام نوجوانہ دے دلان دی دھڑکن حضرت مولانا انعام الرحمن محمدی صاحب انعام الرحمن آ گیا تے حفیظ الرحمن وگ جاوے میں تو سونا آ گیا تے کوڑیا نو بھولیا تے نہیں نے اچھی پڑھو سبحان اللہ آئے رڑا کٹی کھڑینا دے نجا 10 منٹ ہوئے میں کبھی توڑے پونے گھنٹے دے 10 منٹ ہوندے بڑے دیا چلے کے دے بڑے دیا لمیاں گھڑ گیا اور 5 منٹ لگ جا بیا کہ بس کر دے ماں 2 میات چاہ کے پڑھو سبحان اللہ جنہ دا دل ہے میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے کندے مگر نمازاں گھٹ کرائیاں میرے مصطفیٰ نے امت مگر اوہ آج میں سوڑاواں مدنی وفاواں تیرے نال کے جدہ پیار کرے
جڑا پاڑا خطیب لگا ہوندا نا ان دی ذمہ داری ہوندی ہے پچھلے خطیب دے آمن تک ہن تواڈے سر تے تقریر ہونی ہے بھئی تسی کنے کو سبحان اللہ پڑھی رکھو تے میں 2 گھنٹے تے لگا رہا سا اچھی پڑھو سبحان اللہ آئے اندر لے ہمیں بولنا ہے تے باہر لے ہمیں بولنا ہے تے سبحان اللہ 100% کرنی ہے تے تاں کلام سنا کے تقریر دے کوئی آپا کسے بننے لا بھی ہے تے میں نے سور لگے بھئی تھوڑا کھیڑا پیار ہے اوے اج میں سناوا مدنی وفاوا تیرے نال کنجدا پیار کرے ماشاءاللہ 80% ہوئی ہیں 100% پوری نہیں اچھی پڑھو گے تے تاں تھوڑی جان چھٹے گی اوے اج میں سناوا مدنی وفاوا تیرے نال کنجدا پیار کرے اوے اج میں سناوا مدنی وفاوا تیرے نال کنجدا پیار کرے امت میری ہر جاتے اظہار کرے امت میری ہر جاتے اظہار کرے جو مدنی دعاواں منگیاں لے جو مدنی دعاواں منگیاں نے سارے جگ دے نالوں چنگیاں نے غاراں وچ جا کے رب نو منا کے غاراں وچ جا کے رب نو منا کے تیرے لئی دعا ہزار کرے امت میری ہر جاتے اظہار کرے امت میری ہر جاتے اظہار کرے تسی واک نہیں دے رہے ہو میرے ہتھی نہیں چڑھ دے پئے ہو ایویں گل نہیں بننی جملے 2 رہ گئے نے تے 2 جملے پڑھنے نے ایک جملہ سچی سائیڈ والیاں دا ایک جملہ کھبی سائیڈ والیاں دا ایک جملہ تانوں دینا ہے ایک جملہ تانوں دینا ہے تے سبحان اللہ سننی ہے بڑے بڑے مقابلے ہونے ہون گے ہر سال بلوچ ایسے چلے کی دی مسجد قدس دے اندر بلوچ سبحان اللہ دا مقابلہ لواندا ہے تے آج مڑ سبحان اللہ دا مقابلہ ہوئے گا آئے پاسا خبیب شاہ صاحب داتے آئے پاسا بڑھڑے نا اے میرے پاسے آڑے ہو گئے ایک جملہ تو اڈا تا دعا جملہ تو آنا ہے اوے آج میں سونا کانڈ نہیں لوانی میری نا خبیب شاہ صاحب دی اوے آج میں سونا مدنی وفاوا تیرے نال کنجدا پیار کرے جد فلکت رب نے بلایا سی جد فلکت رب نے بلایا سی سونا توفہ نماز عطایا سی جد فلکت رب نے بلایا سی جد فلکت رب نے بلایا سی سونا توفہ نماز عطایا سی آسانی لئی تیرے لائے نے پھیرے آسانی لئی تیرے لائے نے پھیرے رب بھی اس نو شمار کرے امت میری ہر جاتے اظہار کرے او بھائیا میرا کانڈ نہ لباوے آئے امت میری ہر جاتے پیڑ پہ گیا یا جنہ نار امت میری ہر جاتے اظہار کرے محشر نو سارے ڈولنا ہے محشر نو سارے ڈولنا ہے اتھے میرے مدنی بولنا ہے ماشاءاللہ محشر نو سارے ڈولنا ہے اتھے میرے مدنی بولنا ہے میرا امام کردہ قیام میرا ساڈا امام ہے کون آندا وہابیاں دا امام کوئی نہیں کون آندا وہابیاں دا رہبر کوئی نہیں کون آندا وہابیاں دا مرشد کوئی نہیں اسی رہبر ہو چنے ہیں جڑا رہبر کامل ہے اسی مرشد ہو چنے ہیں جڑا مرشد اعظم ہے اسی امام
امام او چنے ہے جو امام اعظم ہے جو امام صحابہ ہے جو امام انبیاء ہے جڑا والی بتہا ہے اسا اچا چھوڑ لے آئے اسا سچا چھوڑ لے آئے اسا اچھا چھوڑ لے آئے اسا عظیم چھوڑ لے آئے جندہ جوڑ بھی کوئی نہیں جندہ توڑ بھی کوئی نہیں جندی ٹور رنگی ٹور بھی کوئی نہیں تے جندہ ٹور رنگا ٹور بھی کوئی نہیں ہاں ہاں لوگاں دے وہابیاں دے پیر کوئی نہیں لوگاں دے وہابیاں پیرانو نہیں من دے میں آکھیا انہاں عام بندیاں نو کھویں مننا اسی چونی اچا لے آئے اسی چونی وڈا لے آئے جندے حسن ورگا حسین لے کھیا جندے جمال ورگا جمیل لے کھیا جندے کمال ورگا کمال والا لے کھیا جندی ادا ورگی ادا لے کھیا جندی وفا ورگی وفا لے کھیا جندے حسن ورگا حسن لے کھیا جندے چہرے جیسا چہرہ لے کھیا جندی آنکھ جیسی آنکھ لے کھیا تیری بھی آنکھ میری بھی آنکھ پیران دی آنکھ مریدان دی آنکھ فقیران دی آنکھ حاجیاں دی آنکھ نمازیاں دی آنکھ مرشدان دی آنکھ صوفیاں دی آنکھ ولیاں دی آنکھ میرے نبی دی آنکھ بے مثال ہے میرے نبی دی پیشانی بے مثال ہے میرے نبی دا سار بے مثال ہے میرے نبی دا دھڑ بے مثال ہے میرے نبی دی زلفاں بے مثال ہے زلفاں دا سیز بے مثال ہے زلفاں دے کنڈل بے مثال ہے زلفاں دی رنگت بے مثال ہے زلفاں خوشک ہومن بے مثال ہے زلفاں تے تیل لگا ہوئے بے مثال ہے زلفاں سدیاوی ہوئے تے بے مثال ہے زلفاں سفیدی ہوئے بے مثال ہے زلفاں دی سفیدی کجی جاوے بے مثال ہے سونے دی پیشانی ہوئے بے مثال ہے پیشانی تے پسینہ آوے بے مثال ہے پسینہ دی خوشبو لواں تے بے مثال ہے سونے دی آنکھ ویکھاں تے بے مثال ہے سونے دے بھربٹے ویکھاں تے بے مثال ہے سونے دی پلکاں ویکھاں تے بے مثال ہے سونے دی آنکھ ویکھاں تے بے مثال ہے آنکھ دا ڈیلا ویکھاں تے بے مثال ہے آنکھ دی سفیدی ویکھاں تے بے مثال ہے آنکھ دے سرخ رنگ دے ڈورے ویکھاں تے بے مثال ہے ہاں ہاں سونے دے رخسار ویکھاں تے بے مثال ہے سونے دا نک ویکھاں تے بے مثال ہے سونے دے کان ویکھاں تے بے مثال ہے سونے دی داڑھی ویکھاں تے بے مثال ہے سونے دی ٹھوڑی ویکھاں تے بے مثال ہے سونے دے ہونٹ ویکھاں تے بے مثال ہے سونے دے دند ویکھاں تے بے مثال ہے سونے دی زبان ویکھاں تے بے مثال ہے سونے دی لعاب ویکھاں تے بے مثال ہے سونے دی گفتار ویکھاں تے بے مثال ہے زبان دی تاثیر ویکھاں تے بے مثال ہے لعاب دی برکت ویکھاں تے بے مثال ہے لعاب دی تاثیر ویکھاں تے بے مثال ہے سونے دی گردن ویکھاں تے بے مثال ہے سونے دی پشت ویکھاں تے بے مثال ہے سونے دے کندھے ویکھاں تے بے مثال ہے سونے دی بغلاں ویکھاں تے بے مثال ہے سونے دا بازو ویکھاں تے بے مثال ہے سونے دی کلائی ویکھاں تے بے مثال ہے سونے دا ہاتھ ویکھاں تے بے مثال ہے سونے دی ہتھیلی ویکھاں تے بے مثال ہے سونے دی انگلیاں ویکھاں تے بے مثال ہے سونے دے ناخن ویکھاں تے بے مثال ہے سونے دا سینہ ویکھاں تے بے مثال ہے سونے دا پسینہ ویکھاں تے بے مثال ہے سونے دا مدینہ ویکھاں تے بے مثال ہے سونے دا پیٹ ویکھاں تے بے مثال ہے سونے دی پنڈلیاں ویکھاں تے بے مثال ہے سونے دی اڈی ویکھاں تے بے مثال ہے سونے دی جُتی ویکھاں تے بے مثال ہے سونے دا پیر ویکھاں تے بے مثال ہے پیر دا تلوا ویکھاں تے بے مثال ہے پیر دی ٹور ویکھاں تے بے مثال ہے سبتی جُتی ویکھاں تے بے مثال ہے سونے دی ٹور ویکھاں تے بے مثال ہے سونے دی ٹور ویکھاں تے بے مثال ہے سونے دے یار ویکھاں تے بے مثال ہے سونے دے وزیر ویکھاں تے بے مثال ہے سونے دے مشیر ویکھاں تے بے مثال ہے سونے دے وزیر ویکھاں تے بے مثال ہے سونے دا صدیق ویکھاں تے بے مثال ہے سونے دی صداقت ویکھاں تے بے مثال ہے سونے دا عمر ویکھاں تے بے مثال ہے سونے دی عدالت ویکھاں تے بے مثال ہے سونے دا عثمان ویکھاں تے بے مثال ہے سونے دا حیا ویکھاں تے بے مثال ہے سونے دا علی ویکھاں تے بہادری بے مثال ہے سونے دا علی ویکھاں بہادری بے مثال ہے سونے دا حسن ویکھاں تے حسن بے مثال ہے سونے دا حسین ویکھاں استقامت بے مثال ہے سونے دا عبیدہ ویکھاں امانت بے مثال ہے سونے دا سعد ویکھاں سعادت بے مثال ہے سونے دا سعید ویکھاں سعادت بے مثال ہے سونے دا حمدہ ویکھاں شہادت بے مثال ہے سونے دا عباس ویکھاں تے چچا بے مثال ہے سونے دا معاویہ ویکھاں سونے دا معاویہ ویکھاں سونے دا معاویہ ویکھاں تے کاتب بے مثال ہے سونے دا معاویہ ویکھاں تے وحی بے مثال ہے سونے دی بنات ویکھاں تے بے مثال ہے سونے دی ازواج ویکھاں تے بے مثال ہے سونے دے غزوات ویکھاں تے بے مثال ہے سونے دی غار ویکھاں تے بے مثال ہے سونے دی معراج ویکھاں تے بے مثال ہے مدح سرائی کرا سونے دی عظمت بیان کرا سونے دی رفت بیان کرا سونے دا پیار بیان کرا سونے دی شان بیان کرا اخیر دے بلوچ فیصلہ کر دے وے رب نے
اٹھا بڑھایا ہے. نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، بلندی مصطفیٰ، رفعت مصطفیٰ، شان صحابہ، علی معاویہ، علی معاویہ، شان حسنین کریمین، حضرت مولانا حفیظ الرحمان بلوچ صاحب. اللہ کھڑ دعا ہے جو کچھ بیان کیتا اللہ ہماری توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب آئے کہ فرمائش آئی ہے پوری کر دے ماں اوہ ووٹ نے کہ کدیں اور دے پائے نے فرمائش پوری کر دے ماں. جی جی اچھی پڑھو سبحان اللہ. شان امام حسن حسین تے فرمائش آئی ہے نبی خوشبو سنگے جس دی گلابوے تائیں جہوے. جڑا امام حسن و حسین نو پھلیں چو گلاب من دے تے یارائیں چو سردار من دے. اچھی پڑھے سبحان اللہ. نبی خوشبو سنگے جس دی گلابوے تائیں جگوے چڑے نانے دیکھندے آتے نوابوے تائیں جگوے چڑے نانے دیکھندے آتے نوابوے تائیں جگوے سونے حسنین دا مکھ تک کے ہنسی تیمہ جبی بولے سونے حسنین دا مکھ تک کے ہنسی تیمہ جبی بولے ہنسی تیمہ جبی بولے حسن ہووے ہون بولنا پوسی حسن ہووے تائیں جو ہووے شباب ہووے تائیں جو ہووے حسن ہووے تائیں جو ہووے شباب ہووے تائیں جو ہووے میں جس جس دا بھی مولا علی اس دا بھی مولا میں جس جس دا بھی مولا علی اس دا بھی مولا ادھو بکھیں خطاب ہووے تائیں جو ہووے خطیب ہووے تائیں جو ہووے نبی خوشبو سنگے جس دی گلاب ہووے تائیں جو ہووے